یکے شکین لگ دے ماشاءاللہ ایویں جڑے پچھلے بیٹھے پہلوان شکریلا چیمپئن احسان پور پٹھا ماسٹر اسماعیل پہلوان روستوں میں ضلع لیا اے اسرار پہلوان کتی دا پٹھا شکیل پہلوان ٹھیکے دار دیسا تو میرے میں عرض کراں اون دی شان دے وچ جڑا محنت کر دکھ لینا ہے او انکھڑ دے میدان دے وچ جڑا محنت کر کے چھوڑ ویسی او چکی پی سی ملتان دے وچ جڑا ای کشتی تو دید چسی او رہ ویسی ارمان دے وچ اے عاقب اور تنے دیکھ بھر نہیں شاباش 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 دعا دی خیر چلنا نے چلنا نے छोड़ो बस हो गई